بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال ہے سب دا؟ خیریت نال ہو؟ امید ہے تسی سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں محمد انصر تے تسی دیکھ رہے ہو پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اج دی ویڈیو۔ جنہے جنہے سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر دیو تے نالے ویڈیو لائک تے شیئر لازمی کریا کرو۔ ہن آپاں چلدے آں، اج دی ویڈیو شروع کردے آں، اج دا دن شروع کردے آں، اج دے کم شروع کردے آں تے نالے تہانوں نظارے کروانے تے نالے انشاءاللہ آپاں گلاں باتاں کراں گے۔ تے فی الحال تاں ہے میں گھر، تے چلو جی ہن چلدے آں آپاں باہر کھیتاں چ تے باقی گلاں باتاں انشاءاللہ اوتھے جا کے کردے۔ جی آپاں آ گئے آں جی کھیتاں چ تے کردے آں اج دے کم کم شروع۔ فی الحال ہوا تاں چل رہی ہے، لیکن اج دھپ دسدی پئی ہے کہ گرمی بہت زیادہ ہونی آ۔ اس کر کے کوشش کردے آں کہ اج جلدی جلدی فری ہو جائیے۔ اج میں پانی وی نال لے کے آیا۔ جداں جداں گرمی ودھدی ہے تے فیر پیاس وی بہت لگدی ہے۔ چلو جی، اج دے کم کم مکا کے تے باقی فیر گلاں باتاں کردے آں آپاں ویہلے ہو کے۔ آہ کیہدے ورگا لگدا دیکھن نوں؟ دیکھن نوں تاں ایہدے ورگا ہی لگدا واقعی۔ جی، آپاں جی آ کے ویہلے ووہلے ہو گئے، نہا دھو کے، شیو شوو کر کے تے ہن کردے آں آرام۔ دوپہر دوپہر بہت تیز دھپ آ گئی ہے۔ ہن آرام کردے آں، انشاءاللہ آپاں ملاں گے شام نوں، باقی گلاں باتاں شام نوں کراں گے، نالے تہانوں نظارے کرواواں گے پنڈ دے۔ ہیں؟ میں کہ بنا تاں لواں۔ بچے کھیلدے پئے گلی چ۔ ہاں جی، ہن ٹائم ہو گیا شام دا تے پٹھے پا کے ہن ٹائم ہو گیا ددھ چون دا تے آ گئی بالٹی، ددھ چونے آں تے باقی فیر اج جانا پینا مربے شام دے واسطے، تھوڑا جیہا کم آ تے چلدے آں، فیر باقی گلاں باتاں انشاءاللہ اوتھے جا کے کراں گے۔ ہن اک واری ایتھے والے کم ختم۔ جی الحمدللہ مجھ چوئی گئی تے تقریباً سارے کم کم ایتھے والے ختم ہو گئے آ۔ چلو ایہنوں بنھ دئیے۔ اے لو جی، موجاں کرو تے کھاؤ پیو۔ جی آپاں شام ٹائم اج دوبارہ آئے آں۔ ایتھے ایہہ اپنا جیہڑا پچھے کھیت آ، ایہدے وچ پٹھے صحیح طرح نہیں سی ہوئے، کتے ہوئے آ تے کئی جگہ خالیاں رہ گئیاں۔ تے اوہ خالی جگہ دے وچ دوبارہ بی the چھٹا دتا جاؤگا۔ تے اوہ ہن آپاں آئے آں اج چھٹا لان تے لے کے آئے سی نال چاچو داؤد نوں، اوہ لاندے پئے آ چھٹا۔ تے تہانوں دکھانے آں چھٹا لگدا چری دا۔ تے باقی نظارے نظورے وی تہانوں کرانے آں، گلاں باتاں انشاءاللہ کردے رہواں گے۔ آہ لو جی، ایتھے لاندے پئے آ چاچو چھٹا۔ آہ جیہڑی جیہڑی تہانوں خالی جگہ نظر آ رہی آ، ایدھر ہیگے آ تے آہ خالی جگہ چ نہیں ہیگے۔ ایداں ہی اوہ اگے خالی جگہ۔ چل بی صحیح آ۔ لو جی، لگدا پیا چھٹا تے میں چپ اس کر کے کر رہیا سی کیونکہ اذان ہو رہی سی۔ آہ شام دا ماحول دیکھو تسی۔ اذان ہو رہی سی مغرب دی۔ ایہہ جی اپنے شام دا ماحول دیکھو۔ چلو جی، ہن چھٹا لگ جے تے فیر آپاں چلدے آں گھر۔ کوشش کردے آں کہ نھیرا ہون توں پہلے پہلے گھر چلے جائیے۔ ملدے آں جی فیر آپاں۔ ہن شام ٹائم آپاں آئے سی باہر نوں تے ایتھے چلدی پئی اے اک مشین، جیہڑی کاشتکاراں واسطے کافی کارآمد آ۔ نویں تے نہیں اے، ہے تے کافی سالاں دی اے، تے لیکن میں سوچیا کہ تہانوں وی دکھاواں۔ تے ہن آپاں چلدے آں، جا کے دیکھدے آں مشین چلدی ہوئی، تے فیر اوہدے بارے تہانوں دسدے آں کہ کیہڑی مشین آ تے کس کم آندی آ۔ چلو جی، ہن چل کے تے تہانوں دکھاندے آں فیر۔ آپاں ہن تہانوں دکھاندے آں اج کل دی جدید مشین، جیہڑی زمین تے لیول کرنے واسطے زمینداراں واسطے آئی آ۔ آہ جگہ دیکھو، لیول ہوئی آ۔ ایہنوں کہندے آ لیزر کراہ۔ تے ایہہ چل رہیا وا کراہ، تے ایہہ وی ہن تہانوں دکھاندے آں۔ ایہدے نال زمین دا جیہڑا جنی اچی نیویں ہوندی آ، اوہ ساری برابر ہو جاندی آ۔ تے اوہدا فائدہ ایہہ ہوندا کہ پانی لانا جیہڑا نا، اوہ سوکھا ہو جاندا۔ جتھے اک کھیت نوں لگدا 1 گھنٹہ، اوہ ایہدی وجہ توں 15-20 منٹ دا فرق پے جاندا۔ پانی اک برابر لگدا تے نالے فصل وی ٹھیک ہو جاندی، کیونکہ چنگی مٹی، ماڑی مٹی اوہ برابر ہو جاندی۔ کوئی زمین دے وچ جگہ طاقتور ہوندی آ تے کچھ کمزور ہوندی آ، اوہ ساریاں فیر اک برابر ہو جاندیاں، کیونکہ رل مل جاندی مٹی ساری۔ ایہہ چل رہیا جی، ایہدے پچھے اوہ لائٹ لگی تہانوں نظر آ رہی آ۔ تے ہن میں تہانوں دکھانا کہ ایہہ سسٹم کی اے۔ ایہدے اتے جیہڑی اوہ لگی ہوئی آ، اوہ ہیگا سینسر۔ لائٹ لگی ہوئی آ، اوہ وی میں تہانوں دکھانا۔ ایہہ ویکھو، آہ جیہڑی بلنک کردی پئی آ ریڈ جیہی لال رنگ دی، تھوڑا نیڑے جا کے وی تہانوں دکھانا۔ ایہہ اوہدے نال کنکشن آ تے اوہ ایہنوں دسدا کہ اچی نیویں جگہ کتھے آ۔ ایہہ اپنے آپ ہی فیر آٹومیٹک ہی جتھے جگہ اچی ہوندی، اوتھوں مٹی کھچ لیندا تے جتھے جگہ نیویں ہوندی، اوتھے مٹی چھڈ دیندا۔ ایہہ ایہدا سسٹم اے۔ ایہہ دیکھو جی، ایہہ ہے لیزر کراہ۔ ایہہ کچھ لوک مزدوری تے وی چلاندے آ، یعنی کہ اک اک گھنٹیاں دے حساب نال پیسے لیندے آ۔ اگے تے ہیگا سیگا 1 ایکڑ دا، 1 گھنٹے دا تقریباً لیندے سی 1200 روپیہ۔ تے ہن تیل مہنگا ہو گیا تے ہن کوئی پتہ نہیں فی الحال، کیونکہ اپنی تاں فصل بیجی گئی آ تے آپاں تاں ہلے کروانی نہیں لیزر۔ آپاں انشاءاللہ کرواواں گے سردیاں دی پٹھیاں توں پہلے۔ ایہہ ایدھر چل رہیا وا، ایدھر زمین آ دیکھو، ایدھر لیزر ہوئی پئی آ۔ تسیں دیکھ سکدے آ کہ کوئی اچی نیویں جگہ ایہہ چ تہانوں نظر نہیں آئے گی۔ تے ہن میں تہانوں لائٹ وی نزدیک ہو کے دکھا داں۔ ایہہ لگی ہوئی اے جی ایہہ لائٹ۔ آپاں تھوڑے جیہے لیٹ ہو گئے، جدوں ایہہ سیٹ کردے پئے سی، اوہدے وچوں لائٹ نکلدی وی نظر آ رہی سی۔ ایہہ وی ہن نزدیک توں دیکھ لو، پچھے جیہڑا اوہدے اتے سینسر لگیا ہویا۔ ایسے کر کے ایہنوں کہندے آ لیزر کراہ۔ ایہہ ہیگی ایہدا سٹینڈ تے ایہنوں۔ لو جی، شام ہوئی آ تے تسیں ایہہ نظارہ دیکھو۔ مٹی گھٹا کداں اڈدا پیا۔ ایہہ سی جی لیزر کراہ تے ایہدا فائدہ وی امید آ کہ تہانوں سمجھ آ گیا ہونا۔ میں ایتھے آیا سی تے میں کہیا تہانوں ایہہ وی چیز دکھانی چاہیدی اے وی پنڈ آلیاں دے اج کل استعمال چ آئی ہوئی اے۔ تے ایہدا فائدہ وی کافی اے، کافی حد تک پانی نوں فرق پے جاندا جدوں جیہڑا اک جگہ جیہڑی آ لیزر کروائی ہووے تے دوسری نہ کروائی ہووے، اوہنوں پانی لان دا نا بہت زیادہ فرق پے جاندا۔ ایہہ جداں ہن برابر ہو گیا، پانی اک سائیڈ توں چھڈاں گے تے پانی ساری زمین چ برابر اک سائیڈ توں جائے گا۔ تے جتھے اچی نیویں ہوندی آ، اوتھے نیویاں جگہ تے پانی جلدی چلا جاندا تے جیہڑیاں اچیاں جگہ ہوندیاں، اوہ رہ جاندیاں۔ چلو جی، ہن آپاں چلدے آں۔ امید آ کہ تہانوں ایہہ وی دیکھ کے چنگا لگیا ہوئے گا تے تہاڈی معلومات چ تھوڑا بہت اضافہ ہویا ہوئے گا۔ جنا کو مینوں پتہ سی، کوشش کیتی کہ اونا کو تہانوں دسیے۔ امید آ کہ تہانوں سمجھ وی آئی ہوئے گی تے چنگا وی لگیا ہوئے گا۔ او مینوں وی راہ دو اوئے۔ جی فیر کداں لگی اج دی ویڈیو، تسیں کمنٹ کر کے لازمی دسیو۔ تے آپاں ہن آ گئے آں گھر، نہا دھو کے کپڑے کپڑے بدل لئے، فریش ہو گئے آں۔ امید آ کہ اج دی ویڈیو وی تہانوں پسند آئی ہوئے گی۔ تسیں کمنٹ کر کے لازمی دسیا کرو تے جیہڑے جیہڑے کمنٹ کردے، ڈیلی ویڈیو دیکھدے، اوہناں دا بہت بہت شکریہ دل توں۔ تے کوشش کریا کرو کہ شیئر کریا کرو اپنے دوستاں دے نال، رشتے داراں دے نال، جیہڑے جیہڑے پنڈ دا ماحول دیکھنا پسند کردے آ۔ تے اسیں کوشش کراں گے کہ پنڈ دا ہر چنگے توں چنگا نظارہ تہانوں روز دکھائیے۔ تے ہن آپاں لیندے آں اجازت، اج دی ویڈیو ایتھے کردے آں ختم۔ انشاءاللہ اگلی ویڈیو تہاڈے نال ضرور ملاقات ہوئے گی۔ اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، آباد رہیو، ہسدے وسدے رہیو تے دیکھدے رہیو پینڈو ولاگ، نالے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو۔ تے آپاں کوشش کردے رہواں گے کہ تہاڈے واسطے چنگی توں چنگی ویڈیو لے کے حاضر ہوندے رہیے۔ چلو جی، فیر ملاقات ہوئے گی انشاءاللہ نیکسٹ ویڈیو چ۔ اودوں تک اپنا سلام قبول کرو تے رب راکھا، اللہ حافظ۔